السلام علیکم، مان جو اوان جو ہینڈسم چانڈیو ا موسا گڈ ہے عامر بلیدی ا اسی اج ونی رہا ایوں سندھ دے مشہور شاعر سچ سرمستے ا تاں کے سچ سرمستے شیئر کریندا سی ا اساں سان گڈ جو اچو تخت شاتو تے ہیر اسی پنجی ٹارڈن تے مطلب بائیک پنجی تے چڑھوں پیا ا الوندا سچ سرمستے اوتے تاں کے دیکھا سچ سرمستے تاں کے شیئر کریندا سی ہیر اسی رستے میں آیا ہوں تمام جلد سچ سرمست تے پہنچنا سی تاں کے دیکھا ایندا سی مجھے ڈرائیور گاڑی لے رہا ہے ہیر اسی سچل سر مست تے پہنچ چکا ہوں اندر الدا سی تاں کے دیکھا ہندا سی اندر صوفیانہ کلام بدندا سی تاں سے بدرے میں اچو سچل سرمست زمانے کو مطلب جو بھی ونجن مہنگا تو ان کے بیماری وغیرہ چڑے ویسی ہے سمجھو تھا یہ سچل سرمست زمانے کو ہو دوستو تاں کے سچل سرمست شیئر کرایا سی تاں ڈٹھو سچل سرمست جو قدیم کو ان دے افسر زمان شہر ا ان کے اس میں شیئر کرایا سی میں ودی کے ان دے جو کرنا چاہتے ہیں تاں کے سچل سرمست ہے کہ اگر میں اللہ سے تو ولی چاہے اگر اپ کہندا جی ان کا کوئی گھر ہو